ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد وله الكبرياء في السماوات والأرض. وقال النبي صلى الله عليه وسلم يقول الله تبارك وتعالى الكبرياء ردائي والعزمة إذاري فمن نازع منهما فألقيته في النار. تمام قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے. حمد و ثنا تو بعد درود و سلام امام اعظم قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے. بڑی ہی خوشی ہوندی اس بات تے جس طرح کہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرمایا کر دیاں سن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ رب العزت سب تو زیادہ اس عمل نو پسند کردا ہے جڑا ہوئے تھوڑا ہی پاویں لیکن ہوئے ہمیشگی نال. جس طرح کہ اتوار والے دن پروگرام ہوندا ہے، کبھی کوئی بڑا عالم دین گفتگو کردا ہے، کبھی کوئی خطیب گفتگو کردا ہے. اللہ رب العزت محترم جناب فضیلت الشیخ قاری عبدالشکور برق صاحب دی ایک کوشش کاوش قبول فرمائے. میرے ذمے انہوں نے موضوع لگایا ہے ایک ایسی بیماری جس بیماری دی وجہ تو انسان دی دنیا بھی تباہ ہو جائے آخرت بھی تباہ ہو جائے. بیماریاں تو بہت زیادہ نے لیکن ایک بیماری تواڈے سامنے صرف ایک بیماری رکھنی ہے اور میں کوشش کراں گا مختصر وقت دے اندر پہلے سپارے تو لے کے آخری سپارے تک ہر سپارے دے اندر
جڑے بیماراں دا اللہ نے تذکرہ کیتا ہے، جڑے او اس بیماری دے اندر مبتلا نے، مختصر وقت دے اندر پورے قرآن دا استیاب کرن دی اللہ مینوں توفیق عطا فرمائے۔ اور اس تو پہلا کہ میں وہ بیماری دا نام لواں، اے بات تواڈے سامنے رکھنا چاہنا کہ دعا کرو کہ اللہ رب العزت ساریاں بیماریاں تو کہ جنہ بیماریاں دی وجہ تو بندے دی دنیا بھی تباہ ہو جاتی ہے، آخرت بھی تباہ ہو جاتی ہے، اللہ انہاں ساریاں بیماریاں تو سانو محفوظ فرمائے۔ وہ بیماری دا نام تکبر ہے، کبر ہے۔ تکبر ایسی بیماری ہے، اور لغت دے اندر تکبر کہتے کنوں نے؟ تکبر یتکبر تکبرن، اندہ معنی ہے اپنے آپ نو وڈا سمجھنا، لوکاں نو حقیر سمجھنا اور حق دا انکار کرنا۔ اور اصطلاحی تعریف بھی اس تکبر دی اے الکبر بطر الحق و غمت الناس۔ تکبر کہندے نے حق دا انکار کرنا تے لوکاں نو حقیر سمجھنا۔ اللہ سانو اس بیماری تو محفوظ فرمائے۔ مال کے ارض و زمانے قرآن مجید دے اندر اپنی کبریائی نو بیان کرن تو پہلا اس بات دا اعلان فرمایا، لوگاں دے تکبر دا انکار کرن تو پہلا مال کے ارض و زمانے سورۃ جاثیہ دی آیت نمبر 37 دے اندر فرمایا وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ مال کے دو سمانے فرمایا کبریائی آسمان تے کبریائی زمین تے اسے رب دیئے، ساری کائنات دا مالک بھی اللہ، ساری کائنات دا خالق بھی اللہ، ساری کائنات دا داتا بھی اللہ، ساری کائنات دا مشکل خوشا بھی اللہ۔ اسی طرح جڑا ساری کائنات دا داتا ہوئے، جڑا ساری کائنات دا مشکل خوشا ہوئے، جڑا ساری کائنات دا حاجت روا ہوئے، اسے رب دی کبریائی زمین تے بھی ہے، آسمان تے بھی ہے۔ لیکن اللہ دے مقابلے دے اندر کوئی دوسرا بندہ کوشش کرے میں بھی بہت بڑا ہوں، لوگاں نو حقیر سمجھے۔ میرے امام علی مقام حسین پاک تے نانا پاک تے نال پیار کرنے والوں، محبت دیدار لے کے بیٹھنے والوں، مدنی کریم نے فرمایا، اللہ تعالیٰ فرماندے نے حدیث قدسی ہے، یہ سننے ابی داؤد دی حدیث نمبر 491 دا مطالعہ فرماؤ۔ نبی علیہ السلام نے فرمایا، رب کریم نے کی فرمایا، یقول اللہ تبارک و تعالی، یقول اللہ تبارک و تعالی الکبریاء ردائی، تکبر میری چادر، والعظمت ازاری، اور اللہ کریم نے فرمایا عظمت شان میرا ازار، فمن نازع منہما فمن نازع منہما فمن نازع منہما فألقیتہ فی النار۔ رب کریم نے حدیث قدسی دے اندر آقا علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام نے فرمایا، کی فرمایا کہ اللہ تعالیٰ نے فرمایا تکبر ایسی بیماری ہے، ایسی بیماری ہے جس بندے دے اندر تکبر آ جائے گا، اور دی دنیا بھی تباہ تھی ہوں دی آخرت بھی تباہ، اور دی دنیا بھی تباہ تھی ہوں دی آخرت بھی تباہ۔ تکبر تین چیزاں نال ہوندا ہے۔ سب تو پہلی تکبر امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے تکبر کیتا جاندا ہے۔ دوسرے نمبر تے رب کریم دے سامنے تکبر کیتا جاندا ہے۔ تیسری
قسم لوگاں نو حقیر سمجھیا جاندا ہے۔ رب کریم دے سامنے تکبر دا مطلب کی ہے؟ جس طرح کہ سورت بقرہ دی آیت نمبر 35-34 اسی طرح آقا علیہ السلام دا فرمان ہے سب تو پہلا تکبر شیطان ابلیس نے کیتا، دنیا بھی اسی تباہ آخرت بھی اسی تباہ۔ مال کی ارض و سمان قرآن مجید دے اندر شیطان دے کبر نو بیان کیتا، ایدی بیماری نو بیان کیتا۔ شیطان بڑیاں عبادتاں کرنے والا، بڑے سجدے کرنے والا، بڑے رکوع کرنے والا، بڑیاں عبادتاں کرنے والا۔ رب کریم نے فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ رب کریم نے جدو انسان نو آدم علیہ السلام نو پیدا کیتا ہے، اللہ تعالیٰ نے سارے فرشتیاں نو جمع فرمایا ہوئے۔ جبریل علیہ السلام بھی موجود نے، اسرائیل علیہ السلام بھی موجود نے، میکائیل علیہ السلام بھی موجود نے، سارے دے سارے اللہ کریم دے فرشتے موجود نے۔ انہاں دی موجودگی دے اندر رب کریم نے فرمایا اے اسرائیل اے اسرائیل اے اسرائیل، آج میں تواڈے سامنے ایک انسان نو پیدا نئی مخلوق پیدا کرن لگا۔ انہاں فرشتیاں نے آکھیا اللہ جی سیدنا آدم علیہ السلام نو انسان نو دنیا تے نہ بھیج، انسان دنیا تے جا کے خون خرابہ کرے گا، اے دنیا تے جا کے فساد برپا کرے گا، اے دنیا تے جا کے خون تے خرابہ کرے گا، انسان نو دنیا تے نہ بھیج۔ اے بات ایسی تھی جڑی کبر دی طرف جاری تھی، جڑی کبر دی طرف جاری سی، کیونکہ فرشتیاں نے آکھیا وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اللہ جی اسی تیری تسبیح بھی بیان کرنے آئے، اسی تیری تمہیدات نو بھی بیان کرنے آئے۔ اے ایسی بات سی اللہ تعالیٰ نو پسند کوئی نہیں، تے رب کریم نے سیدنا آدم علیہ السلام نو پیدا فرمایا، پیدا فرما کے سیدنا آدم علیہ السلام نو اللہ تعالیٰ نے ساریاں چیزاں دے نام سکھلا دیتے۔ پھر اس تو بعد سارے فرشتیاں نو فرمایا اے آدم دے سامنے اج تسی انہاں ساریاں چیزاں دے نام پیش کرو گے۔ اے جبریل اے اسرائیل سارے فرشتے موجود نے، اج آدم علیہ السلام دے سامنے انہاں چیزاں دے نام پیش کرو گے۔ لیکن اللہ تعالیٰ نے فرشتیاں دی اصلاح کرنی سی، سارے فرشتیاں نے کی کیا؟ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللہ جی تیری ذات پاکے ساڑھے کل صرف اونا علم ہے جنہ تو سکھایا ہے، ساڑھے کل اونا علم ہے جنہ تو سکھایا ہے۔ پتہ لگا سارے فرشتیاں نے آج دیدہ اظہار کی دائت اللہ کریم نے پھر کی کیا؟ سیدنا آدم علیہ السلام نو قال یا آدم انبئہم بِأَسْمَائِهِمْ فَلَمَّا أَنبَأَهُم
فَعَرَّفَهُمْ بِأَسْمَائِهِمْ آدم علیہ السلام نو اللہ کریم نے فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم سیدنا آدم علیہ السلام اللہ نے انسان اللہ نے اشرف المخلوقات نے فرشتیاں نے اس بات دی سمجھ آگئی فرشتیاں نے عاجزی دا اظہار کیتا ہے پھر اس واسطے نبی علیہ السلام نے فرمایا آج بھی فرشتے عبادت دے اندر مصروف نے آج بھی فرشتے کوئی سجدہ کر رہے ہیں تے سجدہ کر رہے ہیں کوئی رکوع کر رہے ہیں تے رکوع کر رہے ہیں کوئی قیام کر رہے ہیں تے قیام کر رہے ہیں کوئی لا الہ الا اللہ پڑھ رہے ہیں لا الہ الا اللہ پڑھ رہے ہیں فرشتیاں نے عاجزی دا اظہار کیتا ہے لیکن اس تو بعد اللہ تعالیٰ نے سارے فرشتیاں نو فرمایا سارے لوگاں نو جڑے سارے فرشتے سی انہاں نو آکھیا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى واستكبر وكان من الكافرين رب کریم نے سارے فرشتیاں نو آکھیا او فرشتیوں سیدنا آدم علیہ السلام نو سجدہ کرو فرشتیاں نے عاجزی دا اظہار کیتا ہے تے ابلیس شیطان ابلیس نے کیا آکھیا ابا واستكبر شیطان ابلیس نے اتھے بھی تکبر دا اظہار کیتا ہے ان عبادت دے اندر شک کوئی نہیں اے بڑا قیام کرتا سی بڑے سجدے کرتا سی بڑے رکوع کرتا سی لیکن آج تکبر آ گیا ہے انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین انہیں آکھیا اللہ جی آج دنیا کائنات دے سامنے میں اس بات دا اعلان کرنا چاہ رہا لوگاں دے سامنے فرشتیاں دے سامنے آدم علیہ السلام دے سامنے میں بہتر میں اندے تو بہتر میں انہوں سجدہ کر سکتا مینوں تو آگ تو پیدا کیتا ہے انہوں مٹی تو پیدا کیتا ہے تے اللہ کریم نے فرمایا واستکبر ان دے اندر تکبر دی بیماری آ گئی لیکن اے بات کہاں دن چلنے جان کے راتاں چلدیاں جان گیا دن کبھی اتوار دا دن آئے گا سوار دا دن آئے گا منگل دا دن آئے گا بدھ دا دن آئے گا سب تو وڈی بیماری تکبر دی بیماری شیطان ابلیس دنیا بھی تباہ ہو گئی ہے دنیا تے لعنتاں برسیاں رہن گیاں کل قیامت دا دن ہوئے گا تے سب تو زیادہ عذاب بھی اس شیطان نو ہوئے گا پتہ چلیا کہ تکبر ہوئے ایک ایسی بیماری ہے جس بیماری دی وجہ تو انسان دی دنیا بھی تباہ ہے تے آخرت بھی تباہ ہے کیوں شیطان نے تکبر ہی کیتا ہے اور فرشتیاں نے عاجزی دا اظہار کر کے ہمیشہ واسطے اللہ دے برگزیدہ بن گئے تے شیطان نے تکبر کر دیتا ہے اور جدوں تک قیامت نہیں آندی لعنتاں دنیا تے برسدیاں رہن اور کل قیامت دا دن ہوئے گا سب تو زیادہ لعنتاں بھی اس تکبر دی وجہ تو شیطان تے پینی ہے اس تو بعد اگلی بات تکبر دی بیماری ایسی بیماری ہے اگر کوئی حکمران ہوئے اگر کوئی زیادہ مال والا ہوئے اگر کوئی زیادہ علم والا ہوئے تکبر ایسی بیماری ہے دنیا بھی تباہ آخرت بھی تباہ اس تو بعد رب کریم نے قرآن مجید کے اندر تینہ بندیاں دا تذکرہ کیتا وقارون
الارض فاستكبروا في الارض. ہاں قارون دی دنیا بھی تباہ ہو گئی، قارون دی آخرت بھی تباہ ہو گئی. ایک دن سیدنا موسیٰ علیہ السلام تفسیر ابن کثیر دے اندر بات موجود ہے. ایک دن موسیٰ علیہ السلام نے قارون دے سامنے تبلیغ نو پیش کیتا. اے قارون کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ، کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ، جنت دے اندر داخل ہو جائے گا. قارون نے اگوں تکبر دا اظہار کیتا. کیا قارون نے اگر تو اللہ دا زیادہ برگزیدہ ہوندا، اگر اللہ دا زیادہ برگزیدہ ہوندا تے مال تیرے کولوں زیادہ ہونا سی. اج مال میرے کولوں زیادہ ہے، اج مال میرے کولوں زیادہ ہے، اج مال میرے کولوں زیادہ ہے. آقا علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے صحیح مسلم دی حدیث نمبر 2080 دے اندر، دنیا کائنات تے سب تو پہلی مثال تکبر دی، دنیا تے اکڑ کے چلنے والا، دنیا تے اپنے آپ نو وڈا سمجھنے والا اللہ تعالیٰ نو دنیا تے بھی تباہ کر دیں گے. کیونکہ دے اندر ایسی بیماری ہے، یہ دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ ہوئی. ہن ویکھیا جے قارون دی دنیا بھی تباہ ہو گئی، آخرت بھی تباہ ہو گئی. سیدنا موسیٰ علیہ السلام دے سامنے اے بات کیتی ہے تے رب کریم نو اے بات پسند نہیں آئی، اے بات پسند نہیں آئی. اللہ تعالیٰ نے فَبَيْنَمَا رَجُلٌ يَمْشِي فِي بُرْدَةٍ إِذْ خَسَفَ اللَّهُ فَهُوَ يَتَجَلْجَلُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ. مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام نے فرمایا، قارون نے جو موسیٰ علیہ السلام دے سامنے اے بات کی تھی، اللہ کریم نو اے بات پسند نہیں آئی، رب کریم نو اے بات پسند نہیں آئی. اللہ کریم نے انہوں زمین دے اندر اندے مال سمیت دنسا دیتا ہے، قیامت دیاں دیواراں تک زمین چ دنستا ہی جائے گا. پتہ ہے چلے آئے ایک ایسی بیماری ہے تکبر، بندے دی دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ. اس تو بعد اگلا مسئلہ ہے فرعون دا تذکرہ. فرعون نے بھی سیدنا موسیٰ علیہ السلام دے سامنے، سیدنا موسیٰ علیہ السلام نو رب کریم نے فرمایا اذهبا موسیٰ علیہ السلام فرعون دی عدالت دے اندر کہنے. فرعون نے تکبر دا اظہار کیتا، فاستکبروا فی الارض فاستکبروا فی الارض. فرعون نے بھی تکبر کیتا ہے، فرعون نے بھی ایک بات نو نہیں منیا. کیا انا ربکم الاعلی، انا ربکم الاعلی، انا ربکم الاعلی. سب تو اعلیٰ رب ہے، میں تیری بات نو کس طرح من لواں. جدو یہ بات فرعون نے کی تھی، سیدنا موسیٰ علیہ السلام دا واقعہ قرآن دے اندر 27-28 مرتبہ تفصیل دے نال ذکر ہے. اس طرح موسیٰ علیہ السلام انہوں دعوت دے نے دعوت نو قبول نہیں کیتا، تکبر دا اظہار کیتا ہے تے اللہ کریم نے اس فرعون نو سمندر دے اندر کر کے اس بات دا اعلان کر دیتا ہے کوئی دنیا دا بادشاہ بھی ہوئے گا اگر تکبر کرے گا. ایسی بیماری ہے، ایسی دنیا بھی تباہ ہو گئی تھی، آخرت بھی تباہ ہو گئی ہے. قرآن قیامت یا کندہ تک دیوارہ تک پڑھیا جائے گا. یہ بات بھی یاد رکھنا، فرعون تے لعنتاں برسیاں رہن گیاں، حامان تے لعنتاں برسیاں رہن گیاں، قارون تے لعنتاں برسیاں رہن گیاں. میں بات نو اگے لے کے جا رہے ہوں. اگلی قسم ایسی بیماری ہے، دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ ہوئی. آقا علیہ
والسلام نے فرمایا صحیح مسلم دی حدیث نمبر 91 دے اندر الکبر بطر الحق وغمت الناس۔ تکبر کس چیز دا نام ہے؟ حق دا انکار کر دینا، لوگوں کو حقیر سمجھنا۔ اگر کوئی بندہ حق دا انکاری ہے تے تکبر کر دے، اگر لوگوں کو حقیر سمجھدا تے تکبر کر دے، ایسی بیماری ہے اسی دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ۔ حق دا انکار کرنا تکبر ہے۔ میں فتح الباری نہیں بلکہ خود الساری نہیں، علامہ بدر الدین عینی حنفی دی کتاب جڑی صحیح بخاری دی شرح ہے انہوں نے اس بات دا تذکرہ کیتا، رسے جو بیان کر دیا ایک واقعہ آ گیا، بطر الحقی تکبر کیے، حق دا انکار کرنا، حق دا انکار کرنا۔ صحیح بخاری دی حدیث آ گئی، صحیح مسلم دی حدیث آ گئی، جنگاں دے سردار نبی ایک وتر بھی پڑھتے سن، لیکن امام صاحب دا کول ہے ایک وتر کوئی بندہ نہیں پڑھ سکتا۔ ہن ایک پاسے حق ہے، ایک پاسے اپنی آواز ہے، ایک پاسے اپنے امام صاحب دی آواز ہے، سارے دین دا خلاصہ ہے۔ اگر اللہ کریم دے سامنے رب کریم حکم دین تسی حکم نہ منو تینوں تکبر کہندے نے، کیونکہ حق دا انکار کیتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام حکم دین تے تسی حکم نہ منو، اے تکبر کہندے نے۔ اس واسطے اس بندے دی دنیا بھی تباہ آخرت بھی تباہ۔ میں اپنی بات نو بیان کرن تو پہلا صحیح مسلم دی حدیث نمبر 2122 تواڈے سامنے رکھنا چاہ رہے ہوں۔ اس واسطے اس بات نو بھی تکبر کہندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی بات دا انکار کرنا بھی تکبر ہے۔ ایک دن جگہ دے سردار نبی دے نال ایک بندہ کھانا کھا رہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل بیمینک وکل مما یلیک لا استطیع لاستطعت ما منعه الا الکبر۔ آقا علیہ السلام دے نال ایک بندہ کھانا کھا رہے تے جگہ دے سردار نبی نے انہوں کی فرمایا، آقا علیہ السلام نے فرمایا اللہ اکبر اللہ۔ آقا فرماتے نے دائیں ہاتھ دے نال کھانا کھاؤ، دائیں ہاتھ دے نال کھانا کھاؤ۔ اس نے امام علی مقام نو اے جواب دیتا کہ میرا دایاں ہاتھ کم نہیں کردا، دایاں ہاتھ کم نہیں کردا، دایاں ہاتھ کم نہیں کردا۔ آقا علیہ السلام نے فرمایا میں حکم دیتا ہے، اللہ دا نبی ہو کے اس نو حکم دیتا ہے، اندے دل دے اندر بیماری ہے، تکبر دی بیماری ہے، تکبر جیسی بیماری ہے۔ ما منعه الا الکبر، نہیں انہوں میرے حکم تے عمل کرن تو روکیا تے تکبر دی بیماری نے روکے۔ جگہ دے سردار نبی نے فرمایا لستطعت آج تو بعد تیرا ہاتھ اگر تو کہنا کم نہیں کردا تے کم نہیں کرے گا۔ صحابہ فرماندے نے او جنی دیر دنیا تیرے آتے اوندا ہاتھ دوبارہ کسے کم واسے اٹھ سکیا نہیں اٹھ سکے آنگے۔ اس واسطے ثابت ہویا تکبر ایسی بیماری ہے، دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ ہے۔ اگلی بات کرنا چاہ رہے ہوئے آقا علیہ السلام نے فرمایا ہوئے صحیح مسلم تے بخاری دی حدیث ہے، سننے ابی داود دی حدیث نمبر 2755 دے اندر آقا علیہ السلام نے تکبر دی اس قسم نو بیان فرمایا ہوئے من جر ثوبہ خیلا من جر ثوبہ خیلا لم ينظر اللہ الیہ یوم القیامہ ما اسفل من الکعبین
لوکاں دے سردار نبی نے فرمایا جیڑا بندہ اپنی شلوار نو ٹخنیاں تو نیچے رکھ دے، آقا علیہ السلام نے فرمایا اے تکبر ہے، کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ انہوں نظر رحمت نال نہیں ویکھن گے۔ اور دوسری حدیث کے اندر فرمایا آقا علیہ السلام نے فرمایا ما اسفل من الکعبین ففی النار، جیڑا شلوار چادر دا حصہ ٹخنیاں چو نیچے ہوئے گا قبر تو لے کے قیامت تک جہنم دی اگ دے اندر ہی سڑدا رہے گا، کیونکہ دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ ہے۔ اگلی بات آقا علیہ السلام، آج کل لوگ اس بات نو بڑا تکبر کر دینے، اسی مسجد داخل ہوئے لوگ کھڑے ہو جان، اسی جناب حال دے اندر داخل ہوئے لوگ کھڑے ہو جان، اس طرح کلاس سے اندر آج پروفیسر جاندے نہیں، استاد جاندے نہیں، ٹیچر جاندے نہیں، سارے طالب علم کھڑے ہو جاندے نہیں، لیکن اس کھڑے کرن تو بعد آقا علیہ السلام نے فرمایا اے بھی تکبر ہے، دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ۔ آقا علیہ السلام نے فرمایا من سرہ ان یتمثل لہ الرجال ان یتمثل لہ الرجال قیاما مقعدہ من النار۔ آقا علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے جیڑا بندہ پسند کرے کہ میں آواں تے لوکی کھڑے ہو جانو اپنا ٹکانا جہنم بنا لوے۔ اور صحابہ فرماندے نے سنن ابی داؤد دی حدیث نمبر 2754 دا مطالعہ کیجئے، نبی علیہ السلام نے فرمایا، صحابہ فرماندے نے لم یکن شخص من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم، صحابہ چو کوئی بھی صحابی اس طرح دا نہیں سی کہ امام کائنات مسجد چوندے بازار چوندے آقا علیہ السلام واسے لم یقومو لکراہتہ لذالک، آقا علیہ السلام نو ویکھ کے صحابہ بیٹھے رہندے سی، کیوں؟ آقا علیہ السلام اس بات نو پسند ہی نہیں کرتے سی۔ آج کل سکول دا ٹیچر ہیڈ ماسٹر سکول چ داخل ہوئے سٹینڈ اپ سارے کھڑے ہو جاؤ، امام کائنات نے فرمایا اے چیز منع اور اے چیز تکبر چوندی، جڑا بندہ اس چیز نو پسند کردا ہے ان دی دنیا بھی تباہ ہے تے ان دی آخرت بھی تباہ ہے۔ اس تو بعد اگلی بات آقا علیہ السلام نے فرمایا اے بہت بڑی بیماری ہے، تکبر بہت بڑی بیماری ہے۔ ان اللہ اوحا الی ان تواضعوا لی، صحیح الجامع دی حدیث ہے، آقا علیہ السلام نے فرمایا رب کریم نے میرے حکم دیتا ہے عاجزی اختیار کرندہ، انکساری اختیار کرندہ کی فرمایا ما ینبغی احد لأحد ما ینبغی احد لأحد ولا یفخر احد لأحد۔ آقا علیہ السلام نے فرمایا تکبر ایسی بیماری ہے کسے بندے نو اجازت نہیں کوئی بندہ کسے بندے تے فخر کرے میرے کل زیادہ علم ہے ان کل زیادہ علم نہیں، میرے کل خطابت بڑی ان کل خطابت کوئی نہیں، میرے کل آواز ان کل آواز کوئی نہیں، میرے کل مال زیادہ ان کل مال کوئی نہیں، میرے قریبی رشتہ دار جڑے نے میں وڈکے تعلق وڈے خاندان نہ تعلق رکھنا وڈے خاندان نہ تعلق نہیں رکھدا، میرے تعلقات ایم پی اے نال نہیں اور دے تعلقات ایم پی اے نال نہیں۔ آقا علیہ السلام نے فرمایا کسی بھی مسلمان واسطے بات جائز نہیں، ہاں سب تو اہم چیز انسان واسطے او ہوندی جو انسان فوت ہوندا ہے۔ سیدنا نوح علیہ السلام صحیح الجامع دی حدیث ہے، صحیح الجامع دے اندر آقا علیہ السلام نے فرمایا ان نوحا لما حضرہ الوفات، سیدنا نوح علیہ السلام دی وفات دا قریب آیا تے سیدنا نوح علیہ السلام نے اللہ اکبر اللہ اپنے بیٹیاں نو کٹھیاں فرمایا تے کی حکم دیتا انی آمرکم
عنکما اثنین وعنہکما وعنکما وعنہکما وعنہکما اثنین۔ سیدنا نوح علیہ السلام دی وفات دا قریب آیا، اپنے بیٹیاں نو کٹھیاں کر کے کہنے لگے او میرے بیٹیوں، او میرے بیٹیوں، میں دو چیزاں دا حکم دینا ہے تے دو چیزاں تو تانوں روکنا ہے۔ پہلا میں حکم کی دینا ہے جدوں بھی تانوں وقت ملے تے لا الہ الا اللہ پڑھیا کرو، لا الہ الا اللہ پڑھیا کرو۔ کیوں؟ سیدنا نوح علیہ السلام نے فرمایا ایک کلمہ ایسا کلمہ ہے، ایک پاسے لا الہ الا اللہ رکھ دیتا جائے تے دوسرے پاسے ساری زمین رکھی جائے، سارے لوکی رکھ دیتے جان تے لا الہ دا کلمہ پھر بھی وزنی ہوئے گا۔ اس کلمے تے راز نیارے نے سانو دسیا نبی پیارے نے، حق لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ جڑا کلمے دا ورد پکاوے گا او سیدھا ہی جنت جاوے گا، جڑا کلمے تو مکھ موڑے گا جہنم وچ او پچھتاوے گا۔ حق لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ اس تو بعد اگے بات لے کے چلیے، جگہ دے سردار نبی نے فرمایا اے تکبر ایسی بیماری ہے بندے دی دنیا بھی تباہ کر دیندی ہے، آخرت بھی تباہ کر دیندی ہے، بندہ دنیا چ بھی تباہ ہو جاندا ہے۔ اے تکبر ایسی بیماری ہے جڑی بندے نو مال چ نہیں بدن دیندی، جڑی بندے نو علم چ نہیں بدن دیندی، جڑی بندے نو علم دے اندر نہیں بڑھنے دیندی، نیکیاں دے اندر نہیں بدن دیندی۔ اے تکبر ایسی بیماری ہے۔ اس واسطے میں اگلی بات کرنا چاہ رہا ہوں، آقا علیہ السلام نے اسے تکبر دے بارے فرمایا ہے اے ایسا لعنتی عمل ہے جڑا بندہ بھی تکبر کردا ہے، جڑا بندہ بھی دنیا کائنات تے رہندیاں ہویاں تکبر کردا ہے، اون دی دنیا بھی تباہ ہو جاندی ہے، اون دی آخرت بھی تباہ ہو جاندی ہے۔ آقا علیہ السلام نے فرمایا ما من رجل يتعازم في نفسه ويمشي على المختار وهو عليه غضبان۔ آقا علیہ السلام نے فرمایا، سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آقا فرماندے نے جڑا بندہ اکڑ کے چلدا ہے، اپنے آپ نو وڈا سمجھدا ہے، کل قیامت دا دن ہوئے گا تے اللہ نو ملے گا کہ اللہ کریم اوندے نال غصے ہون گے، اوندے نال غصے ہون گے۔ اور اس تو اگلی بات آقا علیہ السلام نے فرمایا، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، جگہ دے سردار نبی فرماندے نہیں اس تو وڈا بندہ لعنتی کیڑا ہو سکتا ہے جس بندے دے بارے آقا علیہ السلام نے فرمایا لا ينظر اللہ الیہ یوم القیامت مستکبر عائل۔ آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ہوئے غریب تے تکبر کرے تے کل قیامت دا دن ہوئے گا اللہ انہوں نظر رحمت نال ویکھن گئی نہیں، نظر رحمت دے نال نہیں ویکھن گے۔ اس تو اگلی بات میں کرنا چاہ رہا ہوں، دنیا کائنات دے اندر بڑے بڑے لوگ آئے، پہلے سپارے دے اندر سورت بقرہ دی آیت نمبر 34 پورا واقعہ سن چکے جے کہ شیطان ابلیس نے اللہ رب العزت دے حکم نو نہیں منیا، تکبر کیتا ہے، دنیا تے بھی لعنت، آخرت دے اندر بھی لعنت، دنیا بھی تباہ آخرت بھی تباہ۔ دوسرے سپارے دا آغاز سَيَقُولُ السُّفَهَاءُ مِنَ النَّاسِ، پیچھے بھی اس مضمون نو اللہ کریم نے بیان کیتا ہے۔ اللہ کریم نے لوگاں نو فرمایا ایمان لے کے آؤ، اگوں انہاں لوگاں نے صحابہ کرام دے نال تکبر
تکبر دا اظہار کیتا اے بے وقوف لوگ نے نعوذ باللہ من ذالک اگر انہاں دا نبی انہاں نو کہندا کدی بیت المقدس والے نماز پڑھو اے بیت المقدس والے نماز پڑھ دے نے اگر انہاں دا نبی کہندا خرچ کرو اے خرچ کر دے نے اگر اے نبی سچا ہوندا امیر لوگ ایمان لے کے آندے غریب لوگ ایمان نہ لے کے آندے رب کریم نے آکھیا میرے صحابہ نو بیوقوف کہن لگو کہنے والو سیقول السفہاء تسی سارے بیوقوف جے اور تیسرے سپارے دے اندر حال کے ارد و سمانے تیسرے سپارے دے اندر فرمایا ہوئے ان الذین یکفرون بآیات اللہ یکفرون بآیات اللہ تیسرے سپارے دے اندر فرمایا ہوئے انہاں لوگاں نے اللہ تعالیٰ دی آیاتاں نو نہیں منیا ہوئے رب کریم دے حکماں نو نہیں منیا ہوئے حبطت اعمالهم اولئک حبطت اعمالهم اصل دے اندر جڑے بندے نے اللہ دا حکم نہیں منیا نبی دا حکم نہیں منیا کیوں نہیں منیا تکبر کیتا ہے تے نبی علیہ السلام نے فرمایا رب کریم نے تیسرے سپارے دے اندر فرمایا اولئک حبطت اعمالهم فی الدنیا والآخرہ انہاں دی دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ اسی طرح چوتھے سپارے دے اندر رب کریم نے چوتھے سپارے دے اندر فرمایا لا تحسبن الذین یفرحون لا تحسبن الذین یفرحون ہرگز نہ خوش ہویا کرو مال زیادہ آ جائے تکبر نہ کریا کرو اولاد زیادہ مل جائے تکبر نہ کریا کرو چوتھے سپارے دے اندر آقا علیہ السلام دے اتے اترنے والا قرآن کی کہندہ ہے چوتھا سپارہ ہے اس تو بعد پہیواں سپارہ الرجال قوامون علی النساء اللہ کریم نے مرداں نو عورتاں دے حاکم بنائے مرداں نو عورتاں دے حاکم بنائے اور نال اس بات دا اعلان بھی فرمایا ان اللہ لا يحب من کان مختالا فخورا اللہ تعالیٰ اس بندے نو پسند ہی نہیں کردا جیڑا بندہ تکبر کر دے اتنا دے میری دتیاں ہوئیاں نعمتاں تے تکبر کرنے والے نو اللہ پسند نہیں کردا اس تو بعد چھٹا سپارہ چھٹے سپارے دے اندر فرعون دا تذکرہ قارون دا تذکرہ حمان دا تذکرہ بیان کر کے رب کریم نے فرمایا انہاں تکبر کیتے انہاں دی دنیا بھی تباہ انہاں دی آخرت بھی تباہ چھٹے سپارے تو بعد ستواں ستویں پارے دے اندر سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ انہاں دی قوم دا تذکرہ انہاں کے دعوت پیش کی تھی سیدنا ابراہیم علیہ السلام دے والد گرامی نے دعوت نو قبول نہیں کیتا قوم والے نے دعوت نو قبول نہیں کیتا دنیا بھی تباہ آخرت بھی تباہ اٹھواں سپارہ شیطان ابلیس دا تذکرہ ما منعک اللہ تسجد اذ امرتک ما منعک اللہ تسجد اذ امرتک قال انا خیر منہ خلقتہ من تین وخلقتہ من نار وخلقتہ من تین اٹھویں سپارے دے اندر شیطان ابلیس دا تذکرہ ان دے تکبر دا تذکرہ اسی دنیا بھی تباہ آخرت بھی تباہ نوواں سپارے دا آغاز قال الملأ الذین استکبروا من قومہ لنخرجنک یا شعیب وڈے وڈے چودھریاں نے آکھیا اے شعیب علیہ السلام اسی تیری گل نو نہیں من سکدے قال الملأ الذین استکبروا شعیب علیہ السلام دے قوم دے چودھریاں نے شعیب علیہ السلام دی بات نو نہیں منیا تکبر کیتا ایسی بیماری دنیا بھی تباہ ہو گئی آخرت بھی تباہ ہو گئی انہاں دے بارے قرآن چ فرمایا
उलाइका हुमुर रजफा, इन्हां ते अज़ाब आ के। इस तो बाद 9वां सिपारा हो गया। 10वें सिपारे दे अंदर मदनी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ते उतरने वाला कुरान 10वां सिपारा, इन्नमल मुशरिकूना नजसुन। फतहुल बारी दे अंदर बात मौजूद है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मक्के दे मुशरिक इस बात ते बड़े खुश सन, तकब्बर करने वाले, लोकां नूं हकीर समझने वाले और शिरक करने वाले, इन्हां लोकां ने बड़ा तकब्बर कीता। मक्के दे विच अपनी मर्जी नाल लोकां नूं दाखिल होण देंदे सी, बैतुल्लाह च अपनियां मर्जियां करदे सी, लेकिन शिरक नूं नहीं छड्डिया, शिरक नूं नहीं छड्डिया। इस्लाम आया ते इस्लाम ने इन्हां दे शिरक नूं, इन्हां दे तकब्बर नूं वाज़े फरमाया, इन्नमल मुशरिकूना नजसुन, इन्नमल मुशरिकूना नजसुन। इन्हां दे तकब्बर नूं खत्म फरमाया। फला यक़रबुल मस्जिदल हराम, कि 11वां सिपारा, ला तकुम फीही अबदा, ला तकुम फीही अबदा। मस्जिद नबवी नूं इन्हां जनाब मुनाफिकां ने कबूल नहीं कीता, तकब्बर कीता। आका अलैहिस्सलाम दे पीछे नमाज पढ़न दा इनकार मुनाफिकां ने कीता। एक अलहदा मस्जिद बनाई, अलहदा मस्जिद बनाई। साडी नमाज नबी दे पीछे नहीं हुंदी, साडी नमाज मस्जिद नबवी च नहीं हुंदी, मस्जिद ज़रार बनाई, तकब्बर कीता। रब ने इन्हां दे तकब्बर नूं खत्म कीता। ला तकुम फीही अबदा। दुनिया भी तबाह हो गई, आखिरत भी तबाह होगी। 12वें सिपारे दे अंदर कौमे समूद दा तस्करा, आद दा तस्करा। इन्हां ने लोकां ने, इन्हां कौमां ने नबियां नूं नहीं मन्निया। किसे कौम ते जनाब चीख दा अज़ाब आया, किसे कौम ते टिड्डियां दा अज़ाब आया, किसे कौम ते पत्थरां दा अज़ाब आया। 13वां सिपारे, 13वें सिपारे दे अंदर ज़ुलैखा दे किबर नूं खत्म कीता। रब्बे करीम ने कालत है तलक काल मआज़ल्लाह, ज़ुलैखा ने अपनी कौम दियां औरतां नूं आखिया, मैनू पालने वाली, मैं अजीज़े मिस्र दी बीवी आऊँ, मैनू बुराई दी दावत दियांगी ते मेरी बुराई दी दावत नूं कबूल करेगा। सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने इस बात दा ऐलान करके इस तकब्बर नूं खत्म फरमाया। काला माअज़ल्लाह। 14वां सिपारे दे अंदर फिर इबलीस दा तज़किरा। इस तो बाद 15वें सिपारे दे अंदर फिर शनान इबलीस दा तज़किरा। 16वें सिपारे दे अंदर मिनहा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिनहा नुखरिजुकुम तारतन उखरा। रब्बे करीम ने फरमाया मिट्टी चों बने ते मिट्टी च जाना है, दुनिया ते तकब्बर करन दी जरूरत नहीं। मिट्टी च बने, मिट्टी दे अंदर चले जाना है, दुनिया ते तकब्बर करन दी जरूरत कोई नहीं। इस तरह 17वें सिपारे दे अंदर फरमाया वलक़द आतैना इब्राहीम रुश्दहू मिन क़ब्ल। पूरा रखो सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दा वाक़या, किन्नियां लकड़ियां कट्ठियां कीतियां, बड़े बड़े जनाब उन्हां तकब्बर कीते। अज इब्राहीम नहीं रहेगा और दुनिया कायनात दे लोग रब्बे करीम ने आदम अलैहिस्सलातु वस्सलाम तो बाद इब्राहीम नो अग दे करीब भी गए, अग दे विच भी गए, अग ने साड़िया नहीं, सारी कौम दे तकब्बर नु खत्म कीता। नाल की फरमाया तुहाडी दुनिया भी तबाह ते आखिरत भी तबाह। 18वां सुबारा कद अफलहल मोमिनून, कद अफलहल मोमिनून। मोमिनी फला पाणगे, मुतकब्बर फला नहीं पाणगे। इस तो बाद 19वां सिपारा व इबादुर रहमान व इबादुर रहमान अल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौलन व इज़ा ख़ातबहुमुल जाहिलूना क़ालू सलामा। अल्लाह दे बंदे केड़े ने ज़मीन ते चलदे ने ते आहिस्ता आहिस्ता चलदे ने, अकड़ के नहीं चलदे। इस सिपारे दे अंदर अल्लाह ताला ने तकब्बर नू खत्म फरमाया। 20वां सिपारा आ गया वस्तकबरा हुआ व जुनूदहू, वस्तकबरा हुआ व जुनूदहू। अल्लाह करीम ने फिरौन दा तज़किरा करके, अल्लाह करीम ने हमान दा तज़किरा करके, अल्लाह करीम ने सारे नबियां दा तज़किरा करके की फरमाया जिन्हां
انہاں نے نہیں منیا رب کریم نے فرمایا اصل چ نہ تکبر کیتا ہے انہاں اندر ایسی بیماری ہے انہاں دی دنیا بھی تباہ تے آخرت بھی تباہ ہے اس تو بعد لکھیاں سپارہ الف لام میم غلبت الروم غلبت الروم ایتھے بھی اللہ تعالیٰ نے ایک بہت بڑی سلطنت کو ختم فرمایا اس تو بعد بائیاں سپارہ رب کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسیٰ تسی موسیٰ علیہ السلام دی طرح اے نبی محمد نو ماننے والے موسیٰ علیہ السلام دی طرح تسی بھی نبی محمد دا انکار کرنا نہیں اگر کرو گے تے تو انو اس بات دا نقصان اٹھانا پے گا اس تو بعد تیئیاں سپارہ اولم یر الانسان انا خلقناہ من نطفہ اللہ کریم نے انسان نو آکھے دنیا تے رہ کے تکبر نہ کریا کر اسی تینو پانی تو پیدا کیتا چوویاں سپارے دے اندر فمن ازلم ممن کذب علی اللہ وکذب بالصدق اذ جاءہ رب دے دین دے مقابلے اپنا دین پیش کرنے والا اللہ تے جھوٹ بندا ہے اور پنجے سپارش فرمایا وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اور چھبیے سپارش لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ کہہ کے جڑے صحابہ دے دشمن نے انہاں دے تکبر نو ختم فرمایا 28 سپارش متکبرین دا تذکرہ کیتا اور اس طرح اللہ تعالیٰ نے 29 سپارے دے اندر فرمایا تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک بابرکت وزاد جن دے ہاتھ دے اندر حکومت ہے آخری باتاں کر کے ایک دو میں بات نو ختم کرنا چاہ رہے ہوں آقا علیہ السلام نے فرمایا دنیا تے بھی حکومت رب کریم دیئے کل قیامت نو ہی رب دی حکم ہوئے گی ثم نفخ فی الصور فصعق من فی السماوات والارض اللہ تعالیٰ جدو ساری دنیا نو ختم کر دیں گے ساری دنیا نو ختم کرن تو بعد ثم یطوی السماء والارض بیدہ اللہ کریم ایک ہاتھ دے اندر آسمانہ نو ایک ہاتھ دے اندر زمینہ نو پکڑ کے کہن گے این المتکبرون این الجبارون کتھے گئے دنیا تے رہ کے تکبر کرنے والے دنیا تے رہ کے سرکشیاں کرنے والے تیواں سپارے دے اندر سیدنا جناب امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دنیا کائنات دے لوگاں دے سامنے دعوت نو پیش فرمایا آقا علیہ السلام نے فرمایا قولوا لا الہ الا اللہ تملک العرب والعجم تملک العرب والعجم تملک العرب والعجم آقا علیہ السلام نے کوہ صفا تے چڑھ کے حق دا اعلان کیتا ہے سب تو پہلا ابو لہب سامنے آیا حق دا انکار کر کے تکبر کیتا تے آقا علیہ السلام نے فرمایا تبت لک یا محمد تبت لک یا محمد اے محمد کریم تیرے ہاتھ ٹوٹ جان رب کریم نے اس متکبر دے تکبر نو دنیا چ ختم کیتا ہے ابو لہب دنیا تے بھی تباہ آخرت چ بھی تباہ تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب ایدی دنیا بھی تباہ آخرت بھی تباہ امام بخاری دے مقابلے چ جننے بھی لوگ آئے امام بخاری دی صحیح بخاری نو نہیں منیا وجہ تکبر ہے امام مالک رحمت اللہ علیہ کہندے سی جڑی طلاق جبری ہوندی ہے جبری طلاق واقع نہیں ہوندی وقت دے بادشاہ نے تکبر کیتا ہے امام مالک نو رحمت اللہ علیہ نو گدے تے بٹھا کے جناب مدینے دے چکر لگائے تکبر کیتا ہے اللہ نے اس سے دنیا کائنات دے اندر لعنتاں برسیاں رہن گیاں امام احمد بن حنبل رحمت اللہ علیہ حدیث نو بیان کر دے وقت دے بادشاہ نے تکبر کیتا ہے امام احمد بن حنبل جب تک رہن گے انہاں تے رحمت اللہ علیہ اوندے جننے بھی بدماش انہاں دے نال بدماشی کرنے والے تکبر کرنے والے انہاں تے لعنتاں برسیاں رہن گیاں امام مسلم رحمت اللہ علیہ امام ترمذی رحمت اللہ علیہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جتنے بھی محدثین آئے انہاں دے مقابلے دے اندر بڑے بڑے متکبر آئے
بیماری جس بیماری نے دنیا بھی تباہ کر دیتی آخرت بھی تباہ کر دیتی. امام مالک رحمت اللہ علیہ نے موطا امام مالک لکھی. امام مالک دے مقابلے دے اندر بڑے بڑے علماء نے موطا امام مالک لکھی لیکن متکبر سن. آج کسے بھی مالک دا کسے بھی موطا دا نام باقی نہیں. آج نام باقی ہے تے موطا امام مالک دا نام باقی ہے. رب نے دس دیتا ہے علم دے اندر علم دے اندر وقار دے اندر مال دے اندر صرف اوہی باقی ہے. اوہی بندہ کامیاب ہے جڑا عاجزی نالے جس بندے چ تکبر آ گیا دی دنیا بھی تباہ آخرت بھی تباہ. جو کچھ بیان کیتا اللہ مینوں صحیح ایندے تے خود بھی عمل کرن دی توفیق عطا فرمائے تانوں بھی عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.